فرما رہے ہیں لعن اللہ الیہود اتخذوا قبور انبیائہم مساجدا۔ اللہ دی لعنت ہوے یہودیاں دے اوتے، کیوں؟ اس واسطے انہاں نبیاں دیاں قبراں تے جا کے سجدے کیتے، نبیاں دیاں قبراں تے جا کے مراداں منگیاں، نبیاں دیاں قبراں تے جا کے سجدے کرن والا جے مشرک ہے، نبیاں دیاں قبراں تے جا کے مراداں منگن والا جے مشرک ہے، پھر ولیاں دیاں قبراں تے سجدہ کرن والا او کتھوں رحمت دا مستحق ہو سکدا ہے؟ نبیاں دیاں قبراں دے اوتے جا کے مراداں منگن والا مشرک تے ولیاں دیاں قبراں اوتے جا کے مراداں منگن والا اس تو وڈا مشرک۔ اوے انہاں نوں تو سد پیا ماردا ہے، انہاں کولوں مراداں پیا منگدا ہے جنہاں دے بارے اللہ دا قرآن اعلان کر رہا ہے ان تدعوہم لا یسمعوا دعاءکم، جنہاں دے بارے اللہ دا قرآن پیا دستا ہے ومن اضل ممن يدعو من دون اللہ من لا يوم القيامة وهم عن دعائهم غافلون۔ اللہ رب العزت نے دسیا، توجہ کرنا حضرت آگئے نے آیت ترجمہ سنو۔ اللہ فرماتے ہیں یوسف علیہ السلام نے دعوت دیتی ما کان لنا ان نشرک باللہ من شیء، انسان دے نال اے گل ڈھک دی نہیں ہووے انسان تے ہووے شرک کرن والا، ہووے بندہ تے ہووے شرک کرن والا۔ اوے اللہ تیرے تے اتنے احسان کیتے نے، اللہ تیرے تے اتنے فضل کیتے نے، تو اٹھ کے اللہ دا حق غیراں نوں دین لگ پویں، اے تے گل تیرے نال ڈھک دی نہیں۔ اللہ قرآن دے اندر فرما رہے نے والتین والزیتون وطور سینین وهذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ اللہ پانچ قسمہ چاہ کے فرما رہے ہیں، پانچ قسمہ رب اٹھا کے اپنے قرآن کے اندر دس رہے ہیں او انسان ساری کائنات دیا مخلوقاں جو میں تینوں سونا بنایا ہے، او اعلان کر رہے ہوئے سارے جو سونا میں تینوں بنایا ہے، تو اٹھے تے اس کا حق ہوراں نوں دین لگ پویں، اے گل تے تیرے نال سودر دی نہیں۔ ذالک من فضل اللہ علینا وعلی الناس ولكن اکثر الناس لا یشکرون۔ یوسف علیہ السلام فرماندے نے اے عقیدہ توحید دا مل جانا اے اللہ دا ساڈے تے خاص فضل ہے۔ ایک ہی اللہ دا، سارے بولو اللہ دا، اور ریڑ کے والے ہوں اللہ رب العزت نے اگر تو انو عقیدہ توحید والی دولت دے دیتی، اے اللہ دا توڑے تے خاص فضل ہے۔ اللہ دا شکر ادا کیتا کرو، انہاں لوگاں واسطے دعاواں کیتا کرو جنہاں نے محنت کیتی آکے تو انو عقیدہ توحید سمجھایا۔ پیر طریقت سید عنایت اللہ شاہ بخاری رحمت اللہ علیہ، شیخ القرآن رحمت اللہ علیہ، حضرت مولانا محمد یوسف رحمت اللہ علیہ، جنہ لوگاں نے تو انو اللہ دی توحید سمجھائی، اللہ رب العزت دی وحدانیت دا مسئلہ سمجھایا، اتنی بڑی دولت تو انو مل گئی۔ اللہ قرآن پاک تیسرے پارے دی آخری آیت دے اندر فرما رہے ہیں احدہم ملء الارض ذهبا ولو افتدى به۔ عقیدہ توحید تو خالی اگر بندہ دنیا تو چلا گیا، اللہ نو آکھے ربا پوری زمین بھری ہوئی سونے دی لے لے تے مینوں چھڑ دے، اللہ دے لن يقبل ہرگز سودا قبول نہیں۔ عقیدہ توحید تو خالی بندہ دنیا تو چلا گیا، شرک دے اوتے موت آ گئی تے اس بندے دی بخشش والی گل اللہ مل دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا